کردا سی، لوگاں نال پیار کردا سی، نفرتاں نہیں سی بندا، لڑائیاں نہیں سی کردا، جھگڑے نہیں سی کردا۔ نبی پاک نے فرمایا اللہ پاک اعلان کرن گے آ جاؤ میرے بندیو جنت اندر داخل ہو جاؤ، آؤ اج دے دن میں تانوں اپنا سایہ دواں گا، جس ویلے کوئی سایہ نہیں ہوئے گا، او لوگو جس ویلے کوئی درخت نظر نہیں آئے گا، جس ویلے کوئی پہاڑ نظر نہیں جی آئے گا، جس ویلے کوئی مکان نظر نہیں آئے گا، اے ساری زمین چٹیل میدان ہوئے گی نا، ہر بندہ تڑپے گا نا، کوئی پانی تو ترسے گا، کوئی اپنے پسینیاں دے اندر گھوتے کھا رہا ہوئے گا، کوئی جناب اپنے پسینے اندر گوتے کھا کے اے دعاواں کافر لوگ کرن گے اللہ عذاب بڑا سخت سانو جہنم اندر سٹ دے۔ اس دن دے بارے میرے محبوب نے فرمایا جیڑا بندہ دنیا تے شفقت کردا ہے نا، جیڑا بندہ دنیا تے لڑائیاں نہیں کردا، جھگڑے نہیں کردا، جیڑا بندہ اپنے دل نو نرم کر لیندا، اپنے مزاج نو نرم کر لوے، کل قیامت والے دن اللہ تعالی اپنی ارے دا سایہ نصیب فرمان گے۔ اپنے دلانو نرم کر لو۔ آئیے ذرا توجہ فرمائیے، میرے دوستان دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ دا بڑا پیارا فرمان ہے، فرمان تے سارے پیارے نے لیکن اے فرمان سنو، نبی پاک نے فرمایا جس ویلے کوئی بندہ اپنے گھروں نکلدا ہے، اپنے مسلمان بھائی نال ملاقات کرنے واسطے جاندا ہے، کوئی مسلمان بندہ بیمار ہو گیا، کوئی دکھ پہنچ گیا، کوئی تکلیف مل گئی، فرمایا اپنے گھروں نکلدا اس مسلمان بھائی دے گھر جا رہا تو میرا رب تعالی اعلان کردا ہے او واہ میرے بندیا تو کنا اچھا ہے۔ میرے محبوب دا فرمان ہے کہ اللہ تعالیٰ کہندے نے او میرے بندیا تو کنا اچھا ہے، تیرا چلنا بھی کتنا اچھا ہے، تیرا چلنا بھی کتنا پیارا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ فرماندے نے او میرے بندیا تو اتنا چنگا لگا نا جا میں تینوں جنت اندر میں تیرا گھر بنا دیتا ہے۔ تو غریب دی ایک مسلمان دی عادت کرنے واسطے گیا نا، نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی نو ملنے واسطے جاندا نا، بیمار ہو گیا تے ملن واسطے جا رہا، نبی پاک نے فرمایا رستے اندر جا رہا، چلدا جا رہا، فرمایا بندہ چلدا زمین تے وے لیکن حقیقت بات وے کو بندہ جنت دیاں کیاریاں چوں گزردا ہویا جا رہا ہے۔ جیڑا بندہ اپنے مسلمان بھائی دا دیدار کرنے واسطے، ملاقات کرنے واسطے، حال پوچھنے واسطے جاندا ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری حدیث سنو بات ختم کریے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی جناب تیمارداری واسطے جاندا، عیادت واسطے جاندا، نبی پاک نے فرمایا صبح دے وقت کرو نکلے شام تک 70,000 فرشتے کنے 70,000 فرشتیاں دی اللہ تعالیٰ ڈیوٹی لگا دیندے نے، او میرے فرشتو آج شام تک اس میرے بندے واسطے مغفرت دی دعا کر دے رہنا ہے۔ فرشتے مغفرت دی دعا کر دینے اللہ اپنے اس بندے نو معاف کر دے، بڑی چاہت نال بڑی محبت نال اللہ تیرا بندہ دوسرے مسلمان بھائی نو ملنے واسطے گیا ہے۔ نبی پاک نے فرمایا شام دے وقت جاوے تے ساری رات فرشتے دعاواں ہی کر دے رہ جاندے نے کہ اللہ اس بندے نو معاف کر دے، اللہ اس بندے تے رحمت کر دے، تے جیڑا ہووے مومن بندہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مومن ہووے نا، مسجد دا خیال کرے، مسجد دی صفائی دا خیال کرے نا، بیمار ہو جائے فرشتے مسجد اندر آندے نے، فرشتیاں وہ بندہ نظر نہیں آندا کہ بندہ کدھر چلے گیا، نماز اندر نہیں آ رہا، نبی پاک نے فرمایا فرشتے اس بندے دے گھر چلے جاندے نے، اس مسلمان دے گھر چلے جاندے نے حال پوچھن واسطے کہ تیرا حال کی ہے، اس دا دیدار کرنے واسطے کسی ویکھیے تے صحیح کنے دن ہوئے نے مسلمان ویکھیا نہیں اسی۔ اے جے دوستو اسلام، اے جے دین، اس کر کے اپنے دلاں چوں نفرتاں ختم کرو، محبتاں تقسیم کرو، بھیناں بھرائیاں والے لڑائیاں جھگڑیاں نو ختم کر دو، برادری والے لڑائیاں جھگڑیاں نو ختم کر دو۔ سچی بات ہے میں دیکھیا ہے کہ جناب رشتیاں دے لین دین تے لڑائیاں ہو جاندیاں نے، ہر بندے نو پتہ کہ جوڑیاں کتھے بنیاں جے،
بولو آسمانہ تے بڑیاں جے نا، آسمانہ تے لکھیا جا چکیا اس دا رشتہ کتھے ہونا کتھے نہیں ہونا، تے اسی جناب رشتہ دے لین دین تے پینا پراواں نال لڑائی کر لئی دی ہے، منہ بنا لئی دا ہے، یار میں رشتہ منگیا مینوں نہیں دیتا انہوں دے دیتا، یار فلاں کو رشتہ منگیا بھین کو رشتہ منگیا جناب مینوں نہیں دیتا۔ اے ساریاں غلط باتاں نے، اے لڑائی والیاں باتاں نہیں جے، اے اپنے ایمان نو خراب کرنے والیاں، اپنے آپ نو انج سمجھو کہ اسی خود جہنم دے اندر دھکیل دے پے ہیں۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا خاتمہ بالایمان فرمائے، ساری دنیا آخرت بہتر فرمائے، سانو قرآن و حدیث سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا